اگلے حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں وجدی عمر دی قسم خدا چاہوے جدیاں انگلیاں چنن چیر دیاں حبیب گریا جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت انس رضی اللہ تعالی نبی پاک نے صلوات و سلام دے سے آبی میرے پیغمبر دے خادم خاص سیدنا انس رضی اللہ تعالی کو بیان کر دینے ایک دن مدینے دے قریب ایک مقام تے نبی پاک نے صلوات و سلام دے صحابہ کو پانی مک گیا پانی ختم ہو گیا صحابہ کہندے سونے پیاس لگی ہے پانی کوئی نہیں میرے پیغمبر فرماندے نے پانی لے کے آؤ نا اللہ اللہ پانی تلاش کردے اتنا کو پانی ملیے حدیث پاک دے الفاظ نے نبی پاک علیہ السلام دا پورا خط اس پانی دے اندر ڈوب نہیں سکے آؤ بس انگلیاں نبی پاک علیہ السلام نے پانی دے اندر رکھیاں نے اللہ اکبر میرے پیغمبر نے انگلیاں رکھیاں نے اللہ تعالی نے انگلیاں نو پانی دے چشمے بنا چھڑے آئے انگلیاں نو پانی دے چشمے بنا چھڑیے حضرت موسیٰ علیہ السلام دی قوم نو پیاس لگی نا تے حضرت موسیٰ کہنے لگے اللہ اے میری قوم پانی مانگ دی پئیے اللہ فرمان دے نے موسیٰ انج کرنا وَقُلْ نَضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ انج کرو نا پتھر تے سوٹا مارو میں پانی دے چشمے جاری کر دیواں گا اللہ پتھر تے سوٹا مارے اللہ تعالی نے پانی دے چشمے جاری کر لیتے نے تے بزرگ بڑی پیاری گل کر گئے وجہ ایسا تعجب کس گل دا وجہ ایسا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں پنجاں انگلیاں چوں نکلیاں پنج نہراں اے انگلیاں میرے پیر دیاں اگلے حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں وجدی عمر دی قسم خدا چاہوے جدیاں انگلیاں چنن چیر دیاں وما ارسلناک الا رحمت للعالمین